قاری محمد عبداللہ مجاہد صاحب ماشاءاللہ جڑے جامعہ مسجد مینار والی دے خطیب صاحب نے، انہاں دی خدمت اندر گزارش ہے کہ چند منٹاں واسطے سانوں اللہ اور اس دے رسول دیاں گلاں سناؤ۔ اور الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد۔ ماشاءاللہ ماشاءاللہ ربانی صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے، جی آئیں نو اللہ رب العزت انہاں دے علم و عمل دے اندر مزید برکتاں پیدا فرمائے۔ اللہ رب العزت محترم قاری صاحب دی زندگی دے اندر برکتاں پیدا فرمائے۔ میں توڑے درمیان اور محترم قاری صاحب درمیان زیادہ دیر حال نہیں رواں گا۔ الحمدللہ اللہ دے فضل و کرم دے نال اے توحید دا بوٹا لگیا ہے۔ دعا کرو اللہ رب العزت اس مسجد نو اللہ رب العزت قیامت دی صبح تک آباد فرمائے، اور ماشاءاللہ اس پنڈ دے اندر توحید دے دو بوٹے لگے نے، اللہ رب العزت دونوں دی حفاظت فرمائے۔ انہاں دونوں مسجداں دے جڑے معاونین نے خدمت کر رہے نے چلا رہے نے، دعا کرو اللہ انہاں دے گھراں آباد فرمائے۔ جڑے مسجداں نال پیار کردے نے اللہ رب العزت انہاں دے نال محبت فرمائے۔ ماشاءاللہ بڑی محبت دے نال تشریف لے آئے جی۔ میری دلی دعا ہے اللہ رب العزت جویں ایتھے کٹھے ہیں اللہ رب العزت سانوں اسی طرح جنت دے اندر جمع فرمائے۔ ویسے تے ربیع الاول دا مہینہ آقا علیہ الصلوۃ والسلام دی شان اور مقام لوگ بیان کردے نے، بلکہ بیان کرنا چاہیے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی شان اور مقام دے بارے چ اگر ایک گل سمجھ آ جائے تو سانوں آقا علیہ الصلوۃ والسلام دا مقام سمجھ آ سکتا ہے۔ وہ کیڑی گل ہے کہ اللہ رب العزت دا شان سارے نالوں زیادہ ہے۔ اللہ رب العزت تو بعد اگر کسے دا مقام ہے تو میرے اور تہاڈے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا مقام ہے۔ اور کہنے والے نے بڑی پیاری گل کی تھی، کہندا ہے سارے نبیوں کے عہدے بڑے ہیں لیکن آقا کا منصب جدا ہے۔ محبت نہ پھر کہہ دو سبحان اللہ۔ سارے نبیوں کے عہدے بڑے ہیں لیکن آقا کا منصب جدا ہے۔ وہ امام سب انبیاء ہے، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے۔ اور کوئی لفظوں میں کیسے بتائے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے۔ ہم نے رب کے قرآن میں پڑھا ہے بس اللہ ہی ان سے بڑا ہے۔ ہم نے رب کے قرآن میں پڑھا ہے بس اللہ ہی ان سے بڑا ہے۔ آقا علیہ السلام دا شان اور مقام سنن والے ہو، آقا علیہ السلام دی تابعداری بھی کرنی ہے۔ کلی محبت نال گل نہیں بننی، تابعداری بھی کرنی پینی۔ کیڑی تابعداری؟
जिंदे बारे च रब्बे कायनात ने अपनी पाक और मुकद्दस कलाम दे अंदर इरशाद फरमा देता है, फरमाया बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहब्बिबकुमुल्लाहु व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। फरमाया मेरे महबूब और लाडले पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी ज़ुबान नबुव्वत ऐलान फरमा दे। अल्लाह जी की ऐलान करा, फरमाया कायनात वाले नु दस दियो अगर तुसी रब नाल मुहब्बत दा दावा कर दे जे ते फरमाया फत्तबिऊनी ते मेरी इत्तिबा करना शुरू कर दियो। अल्लाह सोने फायदा की होएगा, फरमाया युहब्बिबकुमुल्लाहु व यगफिर लकुम ज़ुनूबकुम, फरमाया अल्लाह भी तुहाडे नाल मुहब्बत करेगा। कल्ली मुहब्बत नहीं, रब्बे कायनात तुहाडे गुनाहां नूं भी माफ फरमा देवेगा। ओए उच्ची बात कह दो सुभान अल्लाह। हर बंदा ही मुहब्बत दा दावा करदा है। ऐ मुसलमानों अगर मुहब्बत दा दावा कर दे जे जेड़े दिल च आमीना दे लाल दी मुहब्बत है उथे दूसरियां दे बारे च हसद बुग़ज़ ते कीना नहीं हो सकदा। अज भरा भरा दे बारे च हसद करदा पिया है, दोस्त दोस्त दे बारे च बुग़ज़ रखी फिरदा है। किसे ने गाल कड़ दी, किसे ने मंदा बोल दिता है, साल साल नहीं बुलांदे ने। हुण अपने आप नूं मैं जी बड़ा वड्डा आशिक़ रसूल आ, मैनू बड़ी आमीना दे लाल दे नाल मुहब्बत है। और मेरे वीर जेड़े दिल च आमीना दे लाल दी मुहब्बत है उस दिल चों हसद बुग़ज़ ते कीना कढ़ दे, नफरता कढ़ दे, अपने दिल नू साफ करेगा। मेरा ईमान है, मेरा ईमान है, दिल साफ तू कर ले, अल्लाह अपनिया बरकतां दे दरवाजे खोल देंगे। क्योंकि अल्लाह ते बड़ा रहीम ओ करीम है। अब वेखो ना रब दियां करम नवाजियां ने। अज असी रब दे घर दे अंदर कट्ठे होए बैठे हाँ। एक किंदा करम है, और बोलो तो सही किंदा करम है। अल्लाह सोना करम बेमिसाल कर दाए, कोई मंगे ना मंगे माला माल कर दाए। देने वाला कौन है? ओ भाभीओ बोलो तो सही कौन है? अल्लाह सोना करम बेमिसाल कर दाए, कोई मंगे ना मंगे माला माल कर दाए। दिन चढ़दे आ चन्न तारे लोक जांदे ने, दिन चढ़दे आ चन्न तारे लोक जांदे ने, एवें गम आउंदी जिंदगी चों मुक जांदे ने। जेड़ा कल्ले अल्लाह तो सवाल करदा ए, जेड़ा कल्ले अल्लाह तो सवाल करदा ए, अल्लाह सोना करम बेमिसाल करदा ए, कोई मंगे ना मंगे माला माल कर दाए। कह दो सुभान अल्लाह। ओनू केरा फकीरी नहीं पा सकदी, ओनू केरा फकीरी नहीं पा सकदी, कदी भुख आउंदे नेड़े नहीं आ सकदी। जिन्नू रब सोना यारो खुशहाल कर दाए। सिर्फ ओ बोलन जिन्होंने रब देंदा है। देने वाला कौन है? अल्लाह सोना करम बेमिसाल कर दाए, कोई मंगे ना मंगे माला माल कर दाए। बख्श देंदा है जे कोई खता भी करे, बख्श देंदा है जे कोई खता भी करे। दुश्मनां नूं ओ गल्ला अता भी करे, प्यार रब सोना हर एक दे नाल कर दाए।
پیار رب سونا ہر ایک دے نال کردا اے اللہ سونا کرم بے مثال کردا اے کوئی منگے نہ منگے مالا مال کردا اے صرف ایک حدیث تو انہوں سنانی ایک حدیث سنا کے اپنے شیخ محترم نو میں اسی دعوت دیاں گے خطاب واسطے صرف ایک چھوٹی حدیث ہو سکتا ہے میری اصلاح ہو جائے تہاڈی بھی اصلاح ہو جائے جگاں دے پیرا مینا دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم جگاں دے پیر مسجد چے بیٹھے نے نبی دے آسے پاسے نبی دے یار بیٹھے نے اور میرے ویر کننا پیارا منظر ہوئے گا جگاں دے پیر رب دے حبیب بیٹھے نے آسے پاسے نبی دے یار بیٹھے نے نبی دے دیوانے پروانے بیٹھے نے آقا فرماندے نے میرے صحابیو انہیں جیڑا مسجد دے اندر داخل ہوئے گا جن نے جنتی ویکھنا ہے میرے او صحابی نو ویکھ لو ٹیلی ٹیلی سبحان اللہ کہن دے جے کوچی والا سبحان اللہ صحابہ دیاں نظرہ مسجد دے دروازے وال ٹک گئیاں نے ویکھیے تے سی کیڑا بندہ ہے کیڑا خوش نصیب ہے جنو آمینہ دے لال بشارتاں دے رہنے کیڑا نبی بشارتاں دے رہے آئے جن دی زبان چو حق تے سچ تو علاوہ نکل دائی کوئی نہیں سونا لب اپنے جدوں کھول دا سی او تا رحمتاں موتی رول دا سی ہوندا بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا کل نبیاں دا سلطان آیا آقا نے فرمایا صحابہ نے ویکھنا شروع کر دیتا ہے راوی روایت کر دینے صحابہ نے ویکھیا ایک صحابی آئے نے وضو کر کے آئے نے جسم تو پانی دے قطرے گردے بہنے صحابہ نے ویکھیا ایتے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دن گزر گیا دوسرے دن بھی آمینہ دے لال دے ہی الفاظ نے تیسرا دن آیا آقا نے پھر جنتی بشارت سنائی ہے حضرت عبداللہ بن عمر کہہ دے رضی اللہ تعالیٰ انہوں نے سوچیا ویکھاں تے صحیح اندہ عمل کیڑا ہے کیڑی ایسی نیکی ہے جیڑی اللہ دے انی قبول ہو گئی ہے کہ آمینہ دے لال نے ایک واری نہیں 3 واری جنت دی بشارت سنائی ہے ماشاءاللہ سابقہ خطیب مسجد ابراہیم دے قاری عمر فروغ ربانی صاحب ماشاءاللہ وہ بھی تشریف لے آئے نے اہلا و سہلا و مرحبا ماشاءاللہ آقا علیہ السلام نے 3 واری جنتی بشارت سنائی حضرت عبداللہ بن عمر مہمان جا کے بن گئے نے اے سعد میں یار تیرے کل پرونا بن کے آیا وا میں تیرے کل مہمان بن کے آیا وا حضرت سعد نے متھے وٹ نہیں پایا کی آکھیا جی آیا نو آئی تے ساڑھے کل کوئی پرونا آ جائے لوکی متھے وٹ پا لیندے نے نانا میرے ویر ہے اے پرونا اللہ دی رحمت بن کر کے آندہ ہے کیندی رحمت بن کے اور بولو تو صحیح کیندی رحمت بن کے اللہ دی رحمت بن کر کے آندہ ہے حضرت سعد نے جی آیا نو آکے آئے کھانا کھلایا خدمت کی تھی جو حسب توفیق ایسی خدمت کی تھی 1 دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے تے جان لگے حضرت عبداللہ کہن لگے اے سعد میں صرف ایک مقصد لے کے آیا سا کی مقصد لے کے آیا ہے عبداللہ حضرت عبداللہ کہتے ہیں اے اللہ دے نبی دے صحابی میں ارادہ لے کے آیا سا کہ جگاں دے پیرا مینا دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے تینوں 3 واری جنت دی بشارت دیتی سی. میں سوچیا ویکھاں تے صحیح کیڑا ایسا عمل ہے. اے سعد مینوں کوئی خاص عمل نہیں نظر آیا. تم ہی نمازاں پڑھنا ہے اسی بھی نمازاں پڑھنے آ. تم ہی تسبیحاں ذکر اذکار کرنا ہے اسی بھی ذکر اذکار کرنے آ. خاص کوئی عمل نظر نہیں آیا. اے سعد کیڑا عمل ہے جڑا اللہ دے ہاں اتنا پسند ہو گیا ہے. جنت دیاں بشارتاں مل دیاں پیاں نے. حضرت سعد کہندے نے اے یار بیلیا تو آ گیا ہے ہن پھر نسخہ لے جا. کیڑا ایسا عمل ہے؟ حضرت سعد کہن لگے راتی سون لگیا جدو 4 پائی تے جانا وا اپنی نظرانو آسمانہ وال کر لینا وا. اے اللہ سونیا آج دے دن جننے بھی میرے نال وعدہ کیتا ہے میرے تے ظلم کیتا ہے نا انصافی کیتی ہے کوئی بھی میرے نال وعدہ کاٹا کیتا ہے اے اللہ سونیا میں تیری رضا واسطے معاف کر دیتا ہے. دل دے اندر نبی دی محبت رکھنے والو اپنے دلانو بغض حسد تو خالی کر دے ہو. اس چیز سے عمل کرو گے میرا ایمان ہے اللہ توانو انہاں لوکاں نالوں زیادہ دے گا. جیڑے دل چے کوڑ رکھ دے نا حسد رکھ دے اللہ رب العزت انہاں نالوں زیادہ نصیب فرمائے گا. دنیا اور آخرت دیاں برکتاں اللہ رب العزت نصیب فرمائے گا. دعا کرو اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.